بابا جی کی آندے نے اوے آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں وجہ آسان تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پنجا انگلاں چوں نکلیاں پانچ نہرا اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلا تے سوا سر دانے سی 1200 فوجیاں کھانے سی اوے تھکیا ہانڈی کنالی وچ سونے نے پکھا نکلیاں سارے لشکیر دیاں آ میرے بھائی اے میرا مسلک ہے اے میرا منہج ہے اللہ اللہ نبی دے صحابی فرماندے نے اسی ایک جگہ تے جانے ہاں جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام حضرت انس دے نے میں سامنے بیٹھا تے میرے آقا دے سامنے کھانا لے آندا جاندا ہے تے کھانے دا لقمہ میرا نبی چکدا ہے تے کھانے دے ہر لقمے چوں آواز آ رہی ہے سبحان اللہ و بحمدہ کھانے دے ہر لقمے چوں سبحان اللہ و بحمدہ دی آواز آ رہی ہے کھانے دے لقمے بھی اللہ دی تسبیح تے حمد بیان کرتے ہیں ایک یہودن نے میرے نبی دی دعوت کیتی ہے کھانے چ زہر ملا دیندی ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام کھانا کھان جاندے نے کھانا توڑ کے لقمہ جدوں اس طرح منہ دے قریب آندا ہے تے کھانے دے لقمے چ آواز آندی ہے سونیا نہ کھائی میرے اندر زہر ملیا میرے پیغمبر دی صحابی البدایہ والنہایہ کڈ لے امام ابن کثیر رحمت اللہ علیہ دی ایک نبی دی صحابی ہے اپنے بچے نو لے کے آوندی ہے تے او دیاں اکھاں والی جگہ ہی کوئی نہیں ایک تے ہوندا اکھاں ہے نے بنائی کوئی نہیں اینا دوواں جگہ تے اکھاں والی جگہ کوئی نہیں اے صحابیہ روندی جاندی ہے تے نالے آندی ہے محبوبہ اے دے نالوں تے رب نہ ہی دیندا چنگی گل سی ویکھو نا اے دیاں اکھاں والی جگہ کوئی نہیں اکھاں ہوندیاں پاویں بنائی نہ ہوندی نبی نہیں ہوندا سونا تے لگدا سونے آئے تے سونا ہی نہیں لگن لیا میرے پیغمبر نے فرمایا نہیں میری ہے اللہ دیئے بندی ہے رو نہ پریشان نہ ہو میرے نبی نے اس بچے نو چوکے اپنی گوچ پایا تے میرے نبی نے بسم اللہ پڑھ کے لاہوریو دعا جگہ دے اتے اپنی لب لائی ہے ایس کتاب دے اتارن والے دی قسمیں رب نے اکھاں دی جگہ بھی بنا دیتی ہے تے بنائی بھی عطا کر دیتی ہے ایتھے بڑے بڑے دکھی آؤندے نے میرے نبی دے کول آندے نے حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے ایک یہودی نو قتل کیتا ہے میرے پیغمبر نے نو بھیجیا تے واپسی تے آن لگیا نیرا سی پوڑیاں اتر دے پیا تھلے آؤندا انہیں سمجھیا سیڑیاں ختم ہو گئیاں نے لیکن سیڑیاں تو ڈگ دینے تے انہاں دی سجی پنڈلی ٹوٹ جاندی ہے لت ٹوٹ گئی ہے صحابہ نے چکیا مسجد نبوی چ پہنچایا فجر دی نماز ہو گئی ہے نبی علیہ السلام نو اطلاع پہلے ہی جبریل نے دے دیتی سی سونیا کعب بن اسرت یا اشرف جڑا یہودی ہے اونوں تیرے یاراں نے قتل کر دیتا ہے جہنم رسید کر دیتا ہے میرے پیغمبر کو آن کے صحابیاں نے سونیا عبداللہ دی پنڈلی ٹوٹ گئی آقا علیہ السلام فرماندے نے عبداللہ گئے نا اور میرے نبی نے عبداللہ دی ٹوٹلی ہڈی تے پنڈلی تے اپنی لب لائی ہڈی جوڑ بھی گئی ہے تے لت ٹھیک بھی ہو گئی ہے فَلَمَّا جَاءَهُمْ بِالْبَيِّنَاتِ قَالُوا هَذَا سِحْرٌ مُبِينٌ میرے پیغمبر دے کول ایک صحابی آندا ہے آندا محبوب جی میرا اونٹ نہ اڑیے پہ گیا اڑی سمجھتے ہو نا اونٹ دی اڑی بڑی مضبوط ہوتی ہے یہ جدو اپنی آئی پہ آ جائے پھر مجھ نہیں ویندا محبوب جی اڑیے پہ گیا تے بندے میں بڑے بڑے پنکار بھیجے نے وہ وڈ جھڑدا ہے گلے پہ جاندا ہے
تے میرا تے آ جا کے اونٹ تے ہی گزارا ہے، یہ تے میں پانی ڈھونا مدینے چ میرے عثمان تو لیا تے مدینے چ لیا کے لوکاں دے گھراں ہی دینا تے میرا تے بسر گزری وے اج 3 دن ہو گئے نے بچے بھوکے نے تے محبوب جی وہ اونٹ جیڑا ہے وہ اپنی اڑی تو بعد نہیں آ رہا، ابو بکر عمر نال نے، ایک ویلی دی نوکر چ اونٹ بجا تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام اونٹ وال نو جا رہے، حضرت عمر آندے نے محبوب جی جانور تسی جانتے ہو تو انہیں اگے ہی کئی بندیاں نو وڈیا، فرمایا عمر سانو انہیں کی کہنا ہے، میرے آقا قریب گئے نے، اے جڑا کئیاں دنوں دا اڑی کر کے کھلوتا ہے اے اپنا قدم نبی اپنا سر نبی دے قدماں چ رکھ دیندا ہے تے میرے پیغمبر دے تے ہاتھ پھیر دے نے آندے نے او اڑیاں نہیں کری دیاں، اے صحابی آندا او اونٹ جنی دیر میرے کو رہیا اس تو بعد زندگی دے وچ اونے کدی گردن ہی نہیں سی میرے اگے چکی، اے میرے نبی دا موجزہ آخری بات سن لو تے اپنے کلیجے ٹھار لو، ٹائم ہو چکی ہے، میں آخری گل کرنا چاہنا، میرے نبی ایک سفر تے نے 1700 دا لشکر ہے، نبی نے 2 پتھر تے پیٹ تے پتھر بنے نے، صحابہ نے ایک بنے ہیں، رستے چ جا رہے نے، صحابہ نڈال ہو کے ڈگ پے نے، ابو ہریرہ کوئی چیز کھان واسطے ہے، اللہ دے رسول کوئی نہیں، وہ مشکیزے چند کھجوراں نے، مشکیزہ چارے تے 21 کھجوراں، کھان والے کنے 1700، فرمایا ابو ہریرہ ایتھے دسترخوان وچھال ہے تے 21 کھجوراں اتے رکھ دے تے 10 بندے بلائی جا دے کھجوراں کھوائی جا، ہن کتھے 1700 تے کتھے ہن اج کل دا پیر ہوندا اونے کہنا ہی آپ تے کھاؤ نا تے جے کوئی ود گئی تے پھر تبرک ہی صحیح ہیں، اللہ اکبر، لیکن صدقے جاواں اس پیر تو لڑن والی سب تو اگے کھان والی سب تو پیچھے، حضرت ابو ہریرہ نے دودھ دا پیالہ نبی نے گھر آیا، نبی نو پتہ ہے صرف اور کسی نو نہیں پتہ کہ آقا چاہتے گھر پی لی، اصحاب صفہ مسجد نبوی چ بیٹھے نے سکتا ٹاٹ دے لباس، فرمایا جاؤ بھائی دودھ دا پیالہ لیا گیا، ابو ہریرہ اینا 17 نو پیا، ابو ہریرہ نے مینوں بھوک بہت لگی میں ڈاڈن لگی، ہن جتھے ایک نے منہ لایا اوتھے دوجے نے لایا اوتھے تیجے نے لایا، جتھے 17 نے منہ لا کے پیندا اوتھے ابو ہریرہ نے منہ لا کے، آقا فرماتے ہیں ابو ہریرہ اور بھی ابو ہریرہ نے سونے ہن تے ناخنا چوں بھی دودھ باہر آن لگ پیا، جتھے ابو ہریرہ ہن جتھے 17 نے لایا اوتھے ابو ہریرہ لایا، جتھے 17 نے منہ لایا اسی جگہ تے منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے، آج کل دے پیر تے مریداں دا جھوٹا کھاندے ہی نہیں، انہاں دے برتن الگ، منجی الگ، چھابا الگ، وہ بولتے نہیں تے برتن الگ جنہاں دے ہوندے نے تانوں پتہ ہی، ہائے ابو ہریرہ آندے نے 1000 بندہ بھگت جاندا ہے، کھجوراں مکڑیاں تے ایک پاسے کپڑے چوں چھالا مار مار کے باہر پئیاں ڈگ دیاں نے، 1700 بندہ کھا گیا ہے، کھجوراں مکیاں بھی نہیں سکیاں بھی نہیں، آقا فرماندے نے ابو ہریرہ سنا سونیا کھجوراں ود گئیاں نے، اے میں للواں، اوے ابو ہریرہ اپنیاں 21 کڈ لے، ابو ہریرہ آندے نے لواں گا 21 پر برکت دی دعا تسی کر دیو، میرے نبی نے ادھر میرے ال ویکھو کھجوراں لئیاں، آسمان وال نگاہ اٹھائی، اے اٹھی تو دعا بن گئی، جھکی تو حیا بن گئی، ترشی ہوئی تو ادا بن گئی، اللہ انہاں کھجوراں چ برکت پا دے۔ ابو ہریرہ آندے نے نبی علیہ السلام فرماندے نے ابو ہریرہ اپنا توشہ دان لیا، اے توشہ دان دے وچ کھجوراں پے جاندی، میرے نبی نے پا دتیاں نے، ہن اینو موندا نہ کری وچوں کٹ کٹ کے کھاندا نہیں۔ ابو ہریرہ آندے نے توشہ دان میرے کو 27 سال رہندا ہے، میں اے دے چو 50 وسک یعنی 200 من کھجور کٹ کے اللہ دے راج بھی دتی، کھجوراں پھر بھی نہیں مکیاں، کیوں؟ فلما جاءہم بالبینات، آقا ہجرت کر کے مدینے جا، راج ایک کلی آئی، ابو بکر کلی جو ایک کوئی ہے، اللہ دے رسول کا میں جدا نام ام معبد، فرمایا اس ماں نو پوچھو کو کھان واسطے چیز ہے،
اما کو کھان واسطے چیز ہے؟ ماں نے صدیق کے چہرے تے ویکھیا ویکھ نہیں رہی اپنی چوکڑی چ باہر نبی کے چہرے نہیں دیکھیا ماں دیے جدن دی پیدا ہوئی ہیں اج تک یہ جے سونے چہرے میری اکھ نے ویکھے اما کو کھان واسطے چیز ہے پتر خامد چراغا چ بکریاں چارن گیا تسی آ کلی چ آرام کر لو شام پڑے گی خامد آئے گا بکریاں دا دودھ چو چو کے رجا رجا کے پلاواں اما ساڈیاں واٹاں لمبیاں اے جڑی بکری بنی ہے دودھ نہیں دیتی پتر کئی سالاں دی بیمار ہے یہ اٹھ نہیں سکتی دودھ کتوں دینا اما اگر تو کہے اجازت دے تو تجربہ کر کے دیکھ لیجیے ہائے ہائے ماں دیے چہرے کا جلال تے جمال اتنا سی انکار دی جرت نہیں اپنے دل دل ہنسی ماں دیے میں کہ نہیں بیمار ہے تسی آتے ہو اجازت دیو تجربہ کر لو لیکن جنگل بھی آبان ہے نبی چون دی اجازت مانگتا ہے کہ جی اج کل کا پیر ہوں نا بکری نہیں نمائی نہیں ہیں وہ بولتے بھی اچھا نہیں بولتا جاؤ چولو صدیق نے نبی نو ویکھیا نبی نے صدیق کے چہرے تے ویکھیا آقا مسکرائے بسم اللہ پڑھ کے بس ہاتھی لایا لاہوریوں ایویں معلوم ہوندا سی بکری مدتا تو اس مسافر کا انتظار کر رہی اما کو برتن ہے چھوٹی جی گلاسی لے کے آئی ہن ماں نو کی پتہ ہے کون آیا ہے کہ جدھر جاتا ہے رحمتاں دے نال ہی ہوندی ہے قدم قدم پہ برکتیں لفظ لفظ پہ رحمتیں جہاں جہاں سے وہ شفیع آسیاں گزر گیا جہاں نظر نہیں پڑی وہاں رات ہے آج تک وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا اما دیے چھوٹی جی گلاسی میں کہ چلو کھچیا کچیا کو تار نکل آئے گی گلاسی پر گئی گلاس پر گیا پتیلی برتن سارے پر گئے یہ لاہور دی سٹیل دی دکان نہیں جنگل بھی اب نبی نے خود پیتا عبداللہ بن عریقت رو پیایا عامر بن فہیرہ رو پیایا ابو بکر نے پیتا اما رو پیایا پیٹ بھی پڑے نے برتن بھی پڑے نے تے تھن بھی کر کے منزل ایک جگہ تے پہنچیا نبی حقانی رستے اوپر تمبو اندر ڈٹھی ایک زنانی ام معبد نام بتاون سی مسکین نمانی کر دے اندر بکری بنی لاگر در در جانی اما ہے کچھ کھاون پیون کارن چیز تیرے گھر گائی صدقے جاواں کچھ نہیں حاضر مائی نے عرض سنائی اما چون دی اجازت دے جاؤ چولو چھڑ گے تنگی فاقے سارے تے برکت شاہ ابرارا اوے سارا ٹبر دودھ پہ پیوے تے گزرے نی سال 18 اے بکری میرے نبی دے جان تو بعد 18 سال زندہ رہی 18 سال دودھ فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثه بدعه وكل بدعه ضلاله وكل ضلاله في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا